ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تکبیرات تمجیدات تسبیحات حمداں ثناواں خوبیاں بنایاں عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا. والیم تھوڑا ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئے امام الانبیاء اجمل الانبیاء احسن الانبیاء اکرم الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تھی انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام بزرگوں دوستوں بھائیوں ساتھیوں میرے تو قبل تسا احباب نے جماعت دے بہترین خطباء اور علماء کرام تو با مقصد گفتگو اور جماعت دے نامور شعراء حمد و نعت سماعت فرمائیے. میرے بعد بھی انشاءاللہ یہ سلسلہ جاری و ساری راسی انتہائی مختصر وقت دے اندر
میں اپنی چند معروضات تسا احباب دی سماعت دے حوالے کرنا چاہنا۔ دعا ہے اللہ تعالیٰ تہاڈا ساڈا مل بہنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ قرآن کریم دی جو آیت کریمہ میں تسا حضرات دے سامنے پڑھی ہے، اس آیت کریمہ دے اندر اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام دے چند اوصاف دا تذکرہ کیتے۔ ویسے دا نبی کریم علیہ السلام بے شمار اوصاف اور آپ بے شمار خوبیاں اور صفات دے حامل ہیں، کوئی ایسی عادت نہیں جب صفت اور خوبی آکیا بنا ہوئے اور وہ نبی کریم علیہ السلام دے اندر موجود نہ ہوئے۔ آپ بے شمار صفات دا مرقع اور مجموعہ، بلکہ اللہ تعالیٰ نے 1.25 لاکھ انبیاء کرام علیہ السلام دے اندر جو صفات اور جو خوبیاں اور جو اوصاف پیدا کی جان، وہ سارے صفتاں سب انبیاء کرام دیاں امتیازی خوبیاں اللہ تعالیٰ نے امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر پیدا فرما لی تھی۔ اس آیت کریمہ دے اندر آپ دے 4 اوصاف دا ذکر کیتا گیا۔ میں ضمنی طور تے مختصراً بالحاظ ترجمہ معنی 4 صفات ذکر کرنا چاہتا اور قدر تفصیلاً انہاں 4 دے وچوں ایک صفت تواڈے سامنے میں گوش گزار کرن دا ارادہ رکھدا۔ دعا ہے اللہ تعالیٰ سنا کے ساتھ عمل کرن دی توفیق عطا فرما دے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم لقد جاءکم رسول من انفسکم، البتہ تحقیق آ چکے تواڈے کے ایک ایسا رسول جڑا تواڈے وچوں آئے، من انفسکم۔ یہ نبی کریم علیہ السلام دا پہلا خاصہ اور آپ کی پہلی خوبی ہے کہ تواڈے وچوں آئے۔ انسانیت کو چونکہ زندگی بسر کرن دے اصول سکھاون واسطے کہیں نہ کہیں ہستی دی ضرورت ہے۔ خوشی غمی دا تعلق انسانیت دے نال ہے، لیل و نہار اور زندگی بسر کرن دا تعلق انسانیت دے نال ہے۔ چونکہ انسانیت کو بشریت کو زندگی گزارن دے بہترین سنہری اصول سمجھاون دی خاطر کہیں ایک مقتدا پیشوا رہبر اور رہنما دی ضرورت ہے۔ ہیمت سے اللہ نے انسانیت کو سمجھاون دی خاطر انسانیت دے وچوں ہی رہبر اور رہنما دا انتخاب فرمایا۔ انسانیت دے علاوہ اگر کہیں غیر مخلوق دے وچوں اللہ رہبر بنا کے پیدا کر کے مبعوث کرے نا تے او مقصد جڑا ہے انسانیت کو زندگی بسر کرن دے سنہری اصول سمجھاون والا وہ شاید نامکمل ہو گیا۔ اگر کوئی ملائکہ نوری اور فرشتے دے وچوں مقتدا اور رہبر بن کے اندر تو وہ انسانیت کو طور طریقے وطیرے زندگی بسر کرن دے اصول نہ سمجھا سکیا۔ اگر کوئی جننے دے وچوں مقتدا اور پیشوا بن کے اندر تو وہ بھی شاید انسانیت کو زندگی دے سنہرے اصول سکھاون کے قاصر ہو گیا۔ ہی واسطے اللہ تبارک و تبارک فرمائے کہ ایسا رسول تواڈے کے آ چکے جیڑا تواڈے وچوں آئے، من انفسکم۔ اور جیڑی برادری جیڑی قوم دا کوئی خطیب، کوئی عالم یا کوئی فرد کہیں اعلیٰ عہدے تے فائز ہو ونجے یا ترقی یافتہ ہو ونجے، ترقی کو مل ونجے، قوم قبیلہ خاندان برادری فخر نال کر کے آدھی ہے کہ فلاں جڑا بندہ ہے نا
وہ جڑا فلاں پوسٹ تے فائز ہے، فلاں عہدے تے فائز ہے، وہ ساڈے وچوں ہے، وہ ساڈا ہے. یعنی یہ قابل باعث افتخار بات ہوندی ہے، فخر دی بات ہوندی ہے کہ فلاں جڑا وزیر اعظم ہے، فلاں وزیر اعلیٰ ہے، صدر ہے، گورنر ہے، جنرل ہے، کرنل ہے، میجر ہے، فلاں جڑا خطیب پاکستان ہے، فلاں جڑا خطیب قرآن ہے، وہ سارے وچوں ہے. یعنی یہ فخر دی بات ہوندی ہے. اللہ تعالیٰ نے وہ انداز رکھ کے فرمائے ایسا رسول تھوڑے کے آ چکے جڑا تھوڑے وچوں آئے. یعنی تو آپ کو فخر کرنا چاہیے کہ اللہ نے آخری رسول، امام الانبیاء، ساری کائنات دا سردار، خاتم النبیین، ختم نبوت دا تاجور، اللہ نے تھوڑے وچوں بھیجی. اور دوسری صفت کیا ہے؟ فرمایا عزیز علیہ ما عنتم، گراں گزر دیئے، مشکل گزر دیئے تھوڑے نبی اور تھوڑے رسول واسطے ہر او بات ما عنتم جیڑی تو آپ کو تکلیف دے وے، جیڑی بات تو آپ کو دکھ دے وے، وہ تھوڑے کے زیادہ نبی پاک واسطے دکھ دا ذریعہ ثابت ہوندی ہے. جیڑی بات تو آپ کو تکلیف دے وے، وہ تھوڑے کے زیادہ نبی پاک واسطے تکلیف دا ذریعہ ہے. عزیز علیہ ما عنتم، یعنی ایسا رسول تھوڑے کے آ چکے جڑا تھوڑے دکھ کو اپنا دکھ سمجھ دے، جڑا تھوڑی تکلیف کو اپنی تکلیف سمجھ دے، جڑا تھوڑی مصیبت کو اپنی مصیبت سمجھ دے، تھوڑی پریشانی کو جڑا اپنی پریشانی سمجھ دے. عزیز علیہ ما عنتم، یعنی یہ سمجھو کہ ایسا رسول تھوڑے کے آ چکے جڑا ساری زندگی نبوت دے عرصے والی وہ تقریباً اپنے دل دے اندر تھوڑی فکر پیدا کرنا رہ گیا. ان دے دل دے اندر امت دی فکر ہے، امت دا احساس، ان دے دل دے اندر امت دا خیال ہے، امت دے بارے سوچ. حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. تیسری صفت ہے کہ ایسا رسول تھوڑے کے آ چکے جڑا تھوڑے ایمان دی حرص رکھ دے، تھوڑے ایمان دا تمہ رکھ دے. ان دے دل دے اندر حرص ہوندی ہے، تمہ ہوندے کہ کہیں نہ کہیں طریقے میری امت ایماندار بن وجے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے کوئی جنازہ گزریا، آپ پتہ کریں دے ہیں، معلومات کریں دے ہیں، پوچھ دے ہیں کہ یہ جنازہ ہے، میت کون ہے؟ بدلے دے اندر جواب مل رہا کہ فلاں بندہ ہے. آپ سوال کریں دے ہیں اسلام ایمان دی دولت تو بہر امر ہوئے کہ نہیں ہویا؟ دولت ایمان بھی یہ قبول کر چکا کہ نہیں؟ اگر اطلاع ملے آ کے دولت ایمان تو مالا مال ہا، امام کائنات شکریہ ادا کرنے ہیں اللہ دی ذات دا کہ میری امت دے وچوں ایک ایسا شخص ہے جڑا ایمان دی دولت قبول کر کے رب دی جنت دا مستحق بن چکے. اور اگر پتہ لگیا کہ جڑا فلاں بندہ ہے اے ایمان تو کورا ہے، خالی ہے، محروم ہے، والنبی کریم علیہ السلام دکھ دا اظہار کرنے ہیں، آپ پریشان تھی میں ہیں کہ یہ بندہ کاش اگر ایمان دی دولت قبول کر گندا تے جہنم دی بات بچ ویندا. یعنی آپ انسانیت دے ایمان دے حریص بن کے ہیں، آپ دے دل وچ حرص آئی، تمہ آئی. ساری کائنات دی تسی انسانیت کٹھی کرو، کہیں کو کیڑی چیز دا تمہ ہے، کہیں کو کیڑی چیز دا تمہ ہے، لیکن امام کائنات نبی کریم دے دل دے اندر اگر تمہ ہا تو صرف اپنی امت دے ایمان دا تمہا، انسانیت دے ایمان قبول کرنے دا حرصہ. اور چوتھی صفت فرمایا کہ رؤوف الرحیم، ایسا رسول توڑے کے آ چکے جڑا مہربان ہے، نرم دل ہے، مشفق ہے، بڑی محبت نال پیش اندے، بڑی شفقت نال. حضرات انہاں چار صفات دے وچوں میں جڑی صفت توڑے سامنے ذکر کرنا چاہنا وہ یہ ہے کہ عزیز علیہ ما عنتم، تواڈی تکلیف تواڈے رسول واسطے گراں گزر دیے، مشکل ثابت تھیندی ہے. تواڈا دکھ رسول اپنا دکھ سمجھ دے، تواڈی تکلیف کو تواڈا رسول اپنی تکلیف سمجھ دے. اے صفت ہے امام کائنات دی. آپ دے دل دے اندر امت دی فکر آئی، امت دا احساس آ، آپ امت دی تکلیف کو اپنی تکلیف سمجھ دیا. ساری زندگی امام کائنات نے جتنا اپنے دل وچ امت دی فکر کیتی ہے، شاید دنیا دا کوئی رشتہ اتنا رشتے دی فکر نہیں کرنا. دنیا دے اندر کوئی محبت اتنا کئی محبت دی فکر نہیں کریں دی جتنا امام کائنات نے
اپنے دل دے اندر اپنی امت دی فکر پیدا کیتی ہے. کیویں پیدا کیتی ہے؟ قرآن کریم دے اندر اللہ تعالی نے امام کائنات نبی مکرم دے اوصاف حمیدہ دا تذکرہ کیتے. رسول کریم علیہ السلام ویسے تا ہر صفت دے حامل اور مالکن، کوئی صفت ایسی نہ آئی جڑی آپ دی حیات طیبہ دے اندر موجود نہ ہوئے یا آپ دی زندگی دا حصہ نہ ہوئے. لیکن جڑی صفت میں آپ دے سامنے ذکر کرنا چاہنا، جڑی خوبی آپ دی تمہارے سامنے میں تذکرہ کرنا چاہنا، اللہ کریم نے قرآن کریم دے اندر فرمائے ایسا رسول تمہارے کے آ چکے. فرمایا عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. والیم تھوڑا سا کھول دیں، والیم ایکو ڈیلے رپیٹ تھوڑی تھوڑی برابر کی دیں. توجہ ہے بھائی؟ سرے کی سمجھ آندی بھی ہے؟ ہاں ایکو ضرور سمجھ آتی بھی، میں کو ڈاسری تجمع کو سمجھ آتی بھی. ہاں جی، نبی کریم علیہ السلام دی صفت. توجہ میری طرف مختصر، علماء موجود ہیں ماشاءاللہ. مولانا محمد حسین مدنی صاحب سٹیج تے جلوہ افروز اور انہیں ماشاءاللہ بے شمار کثرت دی تعداد ہے علماء خطبات والے کے موجود ہیں. نبی کریم علیہ السلام دے اوصاف، آپ دی صفات. ڈیلے رپیٹ کھولو نا تھوڑی. نبی کریم علیہ ایک گلہ صرف نعت خانے نہ ہوندے، خطیبہ نہ کوئی نہیں ہوتا. توجہ فرماؤ ذرا، یہ ڈیلے رپیٹ تھوڑی تھوڑی دو بس. ٹھیک ہے، جزاک اللہ. نبی کریم علیہ السلام دے اوصاف اور آپ دے صفتیں دا تذکرہ. امام کائنات دے دل دے اندر امت دی کتنا فکر ہے. صحیح البخاری دی حدیث میری طرف غور کر کے دیکھ سو. اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر امت دا کتنا خیال ہے. آپ دے دل دے اندر امت دی کتنا فکر ہے. آپ دے دل دے اندر امت دا کتنا احساس ہے. نبی کریم علیہ السلام نے فرمائے او میری امت دے لوگو، جڑے ویلے شام ہو ونجے، شام ہو دے بعد اپنے بالیں اور اپنے بچے کو اپنے کے کنٹرول کیتا کرو، اپنے کے قابو کیتا کرو، اپنے کنہیں تسائنے کو جھلیا کرو. یا رسول اللہ وجہ کیا ہے؟ آپ نے فرمائے شام ہونے دے بعد زہریلے قسم دے جانور اپنے بلے تے سوراخیں دے وچوں نکل گئے راستیں دے اتے آوینن. اے نہ ہوئے توڑے بال تے توڑے بچے توڑی اولاد راستیں دے اتے شام ہونے دے بعد چل دے ودے ہوئن تے زہریلے قسم دے جانور سانپ اور بچھو توڑے بالیں کو تکلیف دے من، توڑے بچے کو تکلیف دے من تے توڑے بالیں دی تکلیف میں محمد کریم کے برداشت نہیں ہو سکتی. امام کائنات دے دل دے اندر امت دی اولاد دی فکر، امام کائنات دے دل دے اندر امت دے جسم دی فکر، امام کائنات دے دل دے اندر امت دے مکانے دی فکر. حضرات دنیا کائنات دا کوئی رشتہ، دنیا کائنات دا کوئی پیار، دنیا کائنات دا کوئی تعلق، دنیا کائنات دا کوئی ناتا اتنا اپنے کئی تعلق دی فکر نہیں کریں دا جتنا امام کائنات نبی کریم علیہ السلام دے دل دے اندر امت دی فکر موجود ہے. آپ دے دل دے اندر امت دا خیال. دوجی حدیث امام کائنات دا فرمان ذرا غور نال سماج فرماؤ. آپ فرمیندن میری امت دے لوگو جڑے ویلے شام ہو ونجے، شام ہون دے بعد اپنے گھریں دے دروازے بند کر دیتے کرو. اے نہ ہوئے زہریلے قسم دے جانور آمین آ کر کے توڑے گھریں دے اندر داخل ہو ونجن تو آگو تکلیف دے من. میں محمد کریم کے برداشت نہیں ہو سکتا. امام کائنات دے دل دے اندر کتنا فکر ہے. تیسری حدیث صحیح البخاری دے وچوں امام کائنات نے فرمائے او میری امت دے لوگو جڑے ویلے اپنے گھریں دے اندر سمن لگو رات ہو ونجے اپنے گھریں دے لالٹین بند کر کے ستے کرو. اے نہ ہوئے لالٹین جلدہ راوے توارے گھر دے وچوں کوئی جانور یا کوئی چوہا نکل آوے اور آ کر کے توارے لالٹین دی فٹ کٹ کے توارے گھر کو آگ لا دے وے. توارے گھر دا آگ دا لگنا میں محمد کریم کے برداشت نہیں ہو سکتا. اللہ کریم نے فرمائے ایسا رسول توارے کے آ چکے. عزیز علیہ ما انتم
अनित्तुम हरीसन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। ऐसा रसूल आ चुके जिंदे दिल ये मुअज़्ज़ज़ सामीन समझ आ रही है तुम्हें? थोड़ा करीब करीब हो जाओ, करीब करीब आ जाओ। जज़ाकल्लाह खैर। दोस्त सारे करीब करीब आ जाओ। नबी करीम अलैहिस्सलाम दी ये खूबी है, खास खूबी, जो आप दे दिल दे अंदर उम्मत दी बड़ी फिक्र है। आप दे दिल दे अंदर उम्मत दा बड़ा एहसास, आप दा उम्मत दे नाल ताल्लुक कितना प्यारा है। नबी करीम अलैहिस्सलाम फरमांदे, 3 हदीसां तुहानू सुना चुका। नबी अलैहिस्सलाम दी चौथी हदीस, आप दे दिल दे अंदर उम्मत दी कितना फिक्र है। इमाम कायनात दियां सिफतां और आप दियां खूबियां, उन्हां दे विच एक मेन सिफत जो आप दे दिल दे अंदर उम्मत दी बड़ी फिक्र होंदी है, उम्मत दा बड़ा एहसास होंदा है। इमाम कायनात ने फरमाया ओ मेरी उम्मत दे लोगों, अगर किसी बंदे दी जुत्ती दा तस्मा टूट जाए, अगर ओ तस्मा पैबंद लावन लगे, अगर जुत्ती दे तस्मे कोई जोड़न लगे, अपना पैर ते अपना कदम जुत्ती दे अंदर पा के तस्मे को पैबंद नहीं लावना। ए ना होवे इवें सुई चले जे तस्मा जुड़े जे हो सकदे हो सुई तुसा अपने पैर को ला बाओ, तुसा अपने पैर को जख्मी करो, तुहाडे पैर दा जख्मी होना मैं मोहम्मद के बर्दाश्त नहीं होंदा। अल्लाह करीम ने कैसा रसूल अता फरमाए, जेड़ा कदम कदम दे उते उम्मत दी फिक्र करेंदे, जेड़ा जिंदगी दे एक एक साह दे अंदर उम्मत दी फिक्र दिल दे अंदर पैदा करेंदे। ये 4 हदीसां इमाम कायनात दियां, आप दे दिल दे अंदर उम्मत दी कितना फिक्र है। 5वीं हदीस इमाम कायनात ने फरमाया, मेरी उम्मत दे लोगों, जेड़े वेले अपना पैर अपनी जुत्ती दे अंदर पावन दा इरादा करो, अपनी जुत्ती को झाड़िया करो, झाड़ के अपना पैर पाता करो। ए ना होवे जहरीले किस्म दे जानवर तुहाडी जुत्ती दे अंदर छुपे हुए होवन और तुहाको तकलीफ देवन, मैं मुहम्मदुर रसूलुल्लाह के बर्दाश्त नहीं हो सकता। हजरात 6वीं और 6ठी हदीस, आप दे दिल दे अंदर उम्मत दी कितना फिक्र है। इमाम कायनात ने फरमाया, मेरी उम्मत दे लोगों, जेड़े वेले रात नु सुमन लगो, अपने बिस्तर झाड़ के सुते करो। ए ना होवे कि कोई दुनिया कायनात दा जहरीला जानवर तुहाडे बिस्तरे दे अंदर छुप के तुहाको तकलीफ देवे। अजीजुन अलैहिमा अनित्तुम हरीसन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। ऐसा रसूल आ चुके जिंदे दिल च उम्मत दी बड़ी फिक्र है। उम्मत दी बोलो, उम्मत दी बड़ी फिक्र है। ये लफ्ज फिक्र तुसी बोलना है। ऐसा रसूल तुहाडे के आ चुके जिंदे दिल च उम्मत दी जी उम्मत दा बड़ा एहसास, उम्मत दी बड़ी फिक्र। कोई रिश्ता इतना कई रिश्ते दी फिक्र नहीं करेंदा, सारे रिश्ते के ज्यादा माँ वाला इतना अजीम रिश्ता है जड़ा औलाद दी बड़ी फिक्र करेंदे। लेकिन एले हदीसां दा तालिब इल्म इस नतीजे ते पहुंचे, जिता माँ दी ममता दी इंतहा पई होदी होवे, उथों आमना दे लाल दे दिल दे अंदर पैदा होने वाले प्यार दी इब्तदा पई होंदी है। अल्लाह दे पाक पैगंबर दे दिल दे अंदर उम्मत दी बड़ी फिक्र है। इतना तू मैं अपनी औलाद दी फिक्र नहीं से करेंदे जितना आमना दे लाल ने सारी औलाद दी फिक्र की है। इतना तू मैं अपने घरे मकाने दी फिक्र नहीं से करेंदे जितना आमना दे लाल ने सारे मकाने दी फिक्र की है। इतना तू मैं अपने जिस्म दे फिक्र मत कोइन से जितना आमना दे लाल दे दिल च उम्मत दी जिस्म दी फिक्र है। अल्लाह फरमांदे ऐसा रसूल तुहाडे के आ चुके जिंदे दिल दे अंदर उम्मत दी बड़ी फिक्र है। जेड़ा जिंदगी दे अंदर जन्ना भी रुन्ने उम्मत दे खातर रुन्ने, जन्ना भी तकलीफां बर्दाश्त की जनसी उम्मत दे खातर की जनसी। अजीजुन अलैहिमा
عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ سمجھ آ رہی ہے؟ ادھر دیکھو، ایسا رسول، ماشاءاللہ مولانا جمیل الرحمان رحمانی صاحب، ماشاءاللہ مرحبا۔ میرے خیال ہے جڑے جڑے حاجی عمرے تو ولن سارے پہلی دفعہ ہی تھے، ہے نا جی؟ ماشاءاللہ ماشاءاللہ، پیغمبر انقلاب کانفرنس، اللہ صاحب دا عمرہ قبول فرماوے جنہ جنہ کی توجہ ہے بھائی۔ میرے ڈیک سو ذرا تھکے تو نہیں ہو بیٹھے، جائیں کوئی چاہ پانی پیمنے چلو میری تقریر پیو بعد اس کیونکہ با مقصد خطابات تھی منتے اگر کہیں کو سمجھ نہیں پیاندی دا۔ نبی کریم علیہ السلام دے دل دے اندر امت دی بڑی فکر رہی، توجہ میری طرف، امت دا بڑا احساس ہے۔ امام کائنات نبی کریم علیہ السلام فرمیدن، صحیح البخاری دی حدیث، آپ فرمیدن لکل نبی دعوتا مستجابتا، توجہ میری طرف، آپ فرمیدن اللہ کریم نے ہر نبی کو ایک خاص دعا دا اختیار استعمال کرن دی اجازت دیتی ہے۔ ویسے تو اللہ کریم ہر نبی دی ہر دعا کیتی ہوئی قبول کرنا، جنہ بھی جیڑا نبی اللہ دی بارگاہ دے اندر دعا کرے اللہ دی دعا قبول کرنا، لیکن ایک خاص دعا ہر نبی واسطے خصوصی دعا دا اختیار، ہر نبی جنہ بھی اندے ہوتے دکھا وقت آویا، جنہ بھی پریشانی دا وقت آویا، جنہ بھی ازمائش دا وقت آویا، اللہ کریم ہر نبی کو ایک خاص دعا دے اختیار دی اجازت دیتی ہے، استعمال کرن دا اختیار دیتا۔ امام کائنات فرمیدن حضرت آدم علیہ السلام نے اپنا اختیار استعمال کیتے، جبل رحمت دے ہوتے کھڑ کے حضرت نوح علیہ السلام نے اپنا اختیار استعمال کیتے اپنی قوم دے خلاف، حضرت ابراہیم علیہ السلام نے بھی استعمال کیتے، سارے نبی دعا دا اختیار استعمال کریں دے رہ گئے، ہر نبی نے اپنی زندگی دے اندر دعا دا اختیار استعمال کیتے۔ امام کائنات فرمیدن وَإِنِّ اخْتَبَيْتُ دعوتی شفاعت لِأُمَّتِي یوم القیامہ، آپ فرمیدن میرے اوتے جتنا بھی مشکل وقت ہے، جتنا بھی اوکھے وقت ہے، میں اپنی دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ لوگوں نے میرے بیٹے دے طلاق نامے بھجوائے، میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ لوگوں نے میرے اوتے اٹھ دا اوج چاہ کے رکھ دیتے، میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ لوگوں نے میری گردن دے اندر کپڑا پا کے وٹ دے رہ گئے، میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ لوگوں نے اپنے گھر دا کوڑا کرکٹ کٹھا کر کے میرے پاک وجود دے اوتے پا دیتے، لیکن میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ امام کائنات فرمیدن شیب ابی طالب وچ میں 3 سال کھلے آسمان تلے بند رہ گیا، لیکن ولوی میں اپنی دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ ہجرت کرن تے مجبور کیتا گئے، میں ولوی اپنی دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ ایک وہ بھی وقت تھا جب امام کائنات فرمیدن احد دے میدان وچ میرے نند شہید ہو گئے، میرا جسم لہولہان ہو گئے، لیکن میں ولوی اپنی دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ امام کائنات فرمیدن عمار بن یاسر دے خاندان کو شہید کر دیتا گئے، میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ حضرت بلال حبشی کو گرم ریت تے لٹایا گئے، میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ حضرت خبیب کو تختہ دار تے لٹکایا گئے، میں ولوی دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ میرے چچا حضرت حمزہ دا مسئلہ بنایا گئے، میں ولوی دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ اللہ دے پیغمبر کداں کرے سو کیا تواڈے اوتے مشکل وقت نہیں آیا؟ امام کائنات فرمیدن میری پیاری عائشہ ساری زندگی دے اندر سب تو زیادہ میرے اوتے جڑا مشکل وقت ہے میدان طیف لگا ہویا ہے، میں اللہ دی توحید دا آواز کھڑا سنے نا، طیف دے اوباش قسم دے لڑکے پتھر چاہ کے میں کو نشانہ بے بڑے نر، کوئی پتھر میری پیشانی دے پیا لگ دے، کوئی پتھر میرے رخسار دے پیا لگ دے، کوئی پتھر میرے چہرے دے پیا لگ دے، حتیٰ کہ میرا جسم لہولہان ہو گئے، اتنا خون نکلے، حتیٰ کہ جتی دے اندر
اندر جم گئے میں اپنا پیر کڈن بھی مشکل پہ گئے امام کائنات فرمیندن حضرت جبریل آسمانہ تو آئے آ کر کے آکھن لگے سونے آج موقع دعا دا اختیار استعمال چا کرو امام کائنات فرمیندن عائشہ میں تا طیف دے میدان مارا برداشت کیتے نہیں لیکن دعا دا اختیار استعمال نہیں کیتا اللہ دے پیغمبر کدا کرے سو آپ فرمیندن وَإِنِّ اخْتَبَيْتُ دعوتی شفاعت لِأُمَّتِي یوم القیامہ اللہ دے پاک پیغمبر فرمیندن قیامت دا نہیں ہونے میں اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہو سا جڑے ویلے امت دا نام اعمال وزن کیتا ویسی میں اللہ دی بارگاہ دے اندر دعا کرنا کھڑا ہو سا سارے رب نفسی رب نفسی رب نفسی آدھے کھڑے ہو سن امام کائنات فرمیندن میں ایک کلہ بندہ ہو سا جڑا محشر دے میدان زیادہ کھڑا ہو سا اللہم امتی اللہم امتی اے اللہ میری امت دا خیال کر او جڑا میں کو دعا دا اختیار عطا کتابی آج میں اپنی امت دے واسطے استعمال کرنا آپ فرمیندن جڑے ویلے ٹکٹ تقسیم بیٹھی دے ہو سن میں اولے اللہ دی بارگاہ دے اندر اپنی امت دے واسطے دعا کھڑا کرنا ہو سا جڑے ویلے میری امت پل صراط تے پئی گزر دی ہو سی اولے بھی میں اللہ دی بارگاہ دے اندر دعا کر کے اپنی خاص دعا دا اختیار استعمال کرے سا آپ ساریا مصیبتاں برداشت کی چن میرے پیغمبر نے لیکن دعا دا خاص اختیار اپنی امت واسطے امام کائنات نے سنبھال کر کے رکھا ہوئے ہے اللہ فرمیندے ایسا رسول آ چکے تو کے عزیز علیہما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ایسا نبی جن دے دل چ امت دی بولو بڑی فکر ہے لیکن تصویر دا ذرا دوجا پاسا دیکھو کیا امت دے دل چ رسول دی فکر ہے کیا امت نے بھی نبی پاک دی فکر کی تھی ہے تقریباً ہر بندہ ہر امتی اپنی گربان جھانکے کہ امام کائنات دی شریعت دی آپ دے دین دی آپ دی نبوت دی آپ دی رسالت دی آپ دی محبت کوئی کسی قسم دی کوئی فکر ہے نہیں اللہ ایسا رسول توڑے کے آ چکے جن دے دل چ امت دی بولو بولو امت دی نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے قرآن نازل فرمائے صحیح البخاری اللہ تعالیٰ نے فرمایا میرے پیغمبر جی اللہ اتلو ما اوحی الیک من ربک اے میرے پیغمبر جو میں اللہ کریم نے توڑو وحی کیتی ہے جو قرآن توڑو نازل کیتے میں اے میرا پیغمبر تساں قرآن دی تلاوت کرو میں اللہ کریم دا دل دے آج تساں تلاوت کرن والے ہو تو میں رب توڑی آج تلاوت سنن والا ہوں میرے ایک سودرہ سمجھ آ رہی ہے اللہ کریم نے فرمایا میرا پیغمبر تساں تلاوت کرو رب دا آڈر ہوئے پیغمبر اتباع نہ کرے ہو ہی نہیں سکتا نبی کریم علیہ السلام قرآن کریم دی تلاوت شروع کر دیتی ہے آپ پڑھتے کھڑن تلاوت قرآن کرنے کھڑن میرے نبی دی تلاوت دا انداز کتنا پیارا ہوندا جامع ترمذی ابو داؤد دے اندر روایت موجود ہے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں میں ایک رات نبی پاک صلی اللہ علیہ وسلم دا قیام اللیل دے دا رہ گیا آپ دی تہجد دے دا رہ گیا آپ نے فاتحہ پڑھی ہے فاتحہ دے ختم ہومن دے بعد آپ نے سورۃ البقرہ پڑھی ہے البقرہ مکمل کرن دے بعد آپ نے آل عمران پڑھی ہے آل عمران پڑھن دے بعد آپ نے سورۃ النساء پڑھی ہے اور حضرت حذیفہ فرمائیں آپ دے پڑھن دا انداز کتنا پیارا آپ دی تلاوت دا انداز کتنا نرالا وَإِذَا مَرَّ بِآیَتِ رَحْمَتٍ سَالَا وَإِذَا مَرَّ بِآیَتِ عَذَابٍ تَعْوَذَا
اللہ دے پیغمبر تلاوت قرآن کریں دے ہوئے نا رب دا قرآن اگر پڑھ دے ہوئے نا اگر رحمت علی آیات آویا اتر رک کے ٹھہر کے بار بار اللہ دی رحمت دا سوال کریں دے ہونے آنے اگر اللہ دے عذاب والی آیات آویا اتر رک کے ٹھہر کے اللہ کریم دے عذاب تو پناہ مانگ دے آنے امام کائنات کو رب والو حکم ہے آپ نے قرآن پاک دی تلاوت شروع کی دیئے آپ پڑھتے کھڑن جس ویلے اس آیت کریمہ تھے آئے ان تعذبهم فإنهم عبادك ان تعذبهم فإنهم عبادك ان تعذبهم فإنهم عبادك انہا ترجمہ کیا بن دے اے اللہ اگر انہا کو عذاب اچ مبتلا کرے سے اے کونن ہند تیرے بندے اے اللہ اگر انہاں کو جہنم دے اندر داخل کرے سے اے تیرے بندے نا انہاں کو قبر دیاں سعوف کا دے سے اے ہند تیرے بندے اللہ دے پیغمبر اس آیت کریمہ تے آئے بار بار آیت پڑھ دے رہے گا امت دا ذکرہ نبی پاک نے اگلی آیت دی تلاوت کرنا گھوارا ہی نہیں کی تھی ذکر جو امت دا ہے آپ دے دل دے اندر امت دی اتنا فکر ہے لیکن امت تم نبی پاک دی ذرہ برابر فکر کوئی نہیں توجہ میری طرف کرے سوزرا آپ آیت کریمہ بار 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 پڑھ دے کھڑے یا اللہ اگر انہاں کو عذاب دے سے ہن تیرے بندے انہاں کو تائیں پیدا کیتے رزق تائیں عطا کیتے اور اندہ ترجمہ کچھ تک میں اپنے انداز ہے جیسا جڑے ویلے سکا باپ اپنی اولاد کو ماری پیا ہوئے سزا دیتی پیا ہوئے چاچا ماما بھائی رشتہ دار قریب دا آ کر کے چھڑاون دا ارادہ کرے بار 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 درخواست کرے لیکن بابا اپنی اولاد کو نہ پیا چھڑے نہ ہوئے آخر کار تھکا ہارا ماندہ اے جرا چھڑاون دی خاطر آئے اے ایو کچھ جملے بول کے لگا ویندے اچھا مار سٹو ایسے ہے تتوا دا سمجھ آئیے مار سٹو ایسے ہے تتوا دا اپنا ہی وے بھانے زبا کر سٹو ایسے مار سٹو ایسے بابے دے دل خیال آگئے ہے تا چلو میڈا امام کائنات نے یہ طرز اختیار کیتا ہے اے پروردگار عالم اے اگر عذاب اچ مبتلا کرے سے تے کون نے ہند تیرے بندے اے اللہ کریم اگر انہاں کو جہنم دے سے کون نے ہند تیرے بندے اگر معاف کر دے میں تا تو غالب ہی مہربان ہی آپ بار بار آیت کریمہ پڑھ دے کھڑن آپ دے اکھاں وچوں آنسو ڈول پے اللہ کریم نے فرمایا میرا پیغمبر اپنے آنسو صاف کرو رومن اپنا بند کرو میرا وعدہ ہے تمہارے نال انا سنرزیکا فی امتک یا رسول اللہ اللہ دے پیغمبر میرا وعدہ ہے تمہارے نال میں تو کو تمہاری امت دے بارے ضرور راضی کرے ایسا رسول رب نے عطا کی تے جن دے دل لے بولو امت دی سارے جواب دے ہو جن دے دل لے نبی پاک جرا قرآن پاک دی تلاوت کرے نا تاں بھی امت دی فکر کرے نا نبی پاک دی شریعت دی فکر کرنی چاہی دیئے آپ دی نماز دی فکر کرنی چاہی دیئے آپ دی اتباع کرنی چاہی دیئے اور نبی علیہ السلام جناب قرآن پاک سونے نا تاں بھی امت دی فکر کرے نا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ نبی پاک نے فرمایا صحیح بخاری دی روایت ہے اقرا علی القرآن اے سونا عبداللہ آج میرے سامنے قرآن پڑھ میرا دل دے جو آج میں تیری تلاوت سنا حضرت عبداللہ ابن مسعود پڑھ دے گئے سورۃ النساء جس ویلے اس آیت کریمہ تے آئے نا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا امام کائنات نے فرمایا حسبک الان یا عبداللہ بس کر کافی ہے امت دا ذکر آوے آپ رو پندیاں آپ دا دل دکھ وے دہا آپ کو تکلیف محسوس تھی دی آپ واسطے مسئلہ گران گزر دہا آپ واسطے بڑی پریشانی ہوں دی حضرات اللہ نے ایسا رسول عطائے
جس رسول دے دل دے اندر امت دی بڑی فکر ہے، جس رسول دے دل دے اندر امت دا بڑا احساس ہے۔ نبی کریم علیہ السلام معراج تے گئے، واپس جڑے ویلے آئے حضرت موسیٰ علیہ السلام دی ملاقات ہوئی چھٹے آسمان تے۔ موسیٰ علیہ السلام نے پوچھا رب نے کیا عطا فرمائے؟ آپ نے فرمایا میں کو رب نے 50 نمازاں عطا کی چن۔ کتنا؟ موسیٰ علیہ السلام فرمایا تواڈی امت 50 نمازاں نہیں پڑھ سکتی۔ امت دا لفظ، امت دا ذکر امام کائنات دے سامنے آئے، آپ نے بار بار اللہ دی بارگاہ سوال کیتا ربا کمی کر دے، گھٹا دے، تخفیف کر دے۔ آپ نے 50 تو 40 30 20 10 آخر 5 نمازاں کر دیتیاں۔ اللہ دے پیغمبر بار بار سوال کریں دے رہ گئے، وجہ کیا ہے کہ امت دی فکر ہے، امت دا احساس ہے، جس دی بنیاد تے آپ مجبور ہو گئے بار بار سوال کرنتے۔ والا آپ نے اللہ نے فرمایا میرا سونا تواڈے دل وچ پیدا ہون والے احساس اور فکر دی میں لاج رکھدا، جیڑا پڑسی 5 تے ثواب پورے 50 دا عطا کرے۔ یہ آپ دے دل وچ امت دی فکر ہے۔ آپ فرماتے ہیں میرا دل لا دے، میرے دل دی تمنا ہے جو مسواک دا کرنا ہر وضو اور ہر نماز نال ضروری قرار دیواں۔ لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک عند كل وضو وفي روایت عند كل صلاۃ، لیکن میں این واسطے ہر وضو اور نماز نال ضروری نہیں قرار دیندا کہ ایندا لبھنا تے تلاش کرنا میری امت واسطے مشکل نہ تھی ونجے۔ امت دا لفظ آویا امام کائنات تڑپ میں دیان، امام کائنات دی ساری زندگی دا مطالعہ کرو، آپ دی ساری سیرت پڑھو، آپ دے دل دے اندر امت دی بڑی فکر ہے، امت دا بڑا احساس ہے۔ اساکو بھی چاہیے کہ ایسا نبی پاک دی شریعت دی، آپ دے عادات دی، آپ دی سنت دی، آپ دی نماز دی، آپ دے مزاج دی، منہج دی، سوچ دی ساکو فکر کرنی چاہیے۔ جی میں آپ دے دل امت دی محبت آئی، انہیں امت کو بھی نبی پاک نال پوری کائنات دے رشتے تو زیادہ محبت کرنی چاہیے۔ میں مبارکباد پیش کرنا محترم جناب قاری عمر صاحب کو جنہوں نے بڑی بہترین بزم سجائیے، علماء کرام دی کثیر تعداد موجود ہے۔ تساں جڑے احباب جتوں جتوں چل کے آئے ہو اللہ سب دا چلاون قبول فرماوے، سننا سنانا والا اللہ تعالیٰ ایدو تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ رب نے ایسا رسول عطا کیتے جن دے دل وچ امت دی بڑی فکر ہے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ وآخر دعوانا